السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہمارا منسیم تو سر یوٹیوب چینل سیم چینڈا ولاگ اج دی ویڈیو کریں شروع تے جے میرا سارا چینل تو نویں سال چینل سبسکرائب کر کے لائک بھی کرن گھنٹی شان دو بس آل تے کلک کر تاکہ ویڈیو میری آن بآسانی پہنچ کے مار کا اج ویندے پے دکان دے اوتے تے تقریباً 10 دا ٹائم تھی ہن لا سے ہن ویندے پے دکان تے سردی بہت زیادہ بن گئی ہے سارے کو موٹر سائیکل پہ جو کھڑے دیا تے اپنی موٹر سائیکل ویچ چھڑی تے چھوٹا بھائی والے موٹر سائیکل چھکی وینا اے میں اپنی ہے بھائی کو دی یکدم تے اسیں اجو کالج کیا نہیں بننا تے میں موٹر سائیکل چھک کے دکان تے وینا پیاں تے دیکھو اے پیسے پیچھو تو ساری دھوندے دیکھ گنو ساری دھوندے تے ایڈو میرا گھر تھا کو پتہ تو ہو سی پیا لیکن گھر نظر نہیں آندا سکی دھوندے تے اسیں انشاءاللہ ہن ویندے پے دکان دے اوتے تے دکان تو وال کے وال گھر آسوں جتنا بھی سردیاں پہن میں اگے جوگر بوٹ نہیں پتہ اج پہلی دفعہ جوگر پا کے ویندے پے چٹا تے ہن ویندے پے انشاءاللہ دکان دے اوتے دکان تے پہنچ کے وال دے گھر باقی سردیاں بہت زیادہ آگن ٹھنڈ پائے گی اپنے آپ کو بچاؤ تساں تے جڑی سردی ہے نا بہت زیادہ سردی ہے ہوا فل کھلی کھڑی ہے تے اسے ویندے پے ہن دکان دے اوتے انشاءاللہ تو سارے چینل سبسکرائب مارو اور ملتے ہیں تھوڑی دیر بعد دیکھو پکھی کو سردی نہیں لگتی پکھی اتوں ویندہ پہ اسے تو دیکھو اس کرے پکھی ویندہ پہ دیکھو انہاں کو سردی دا موڑی لگتی بھی نہیں یہ ادھے ودا انہاں کو چاس ہے وجانتا ہے لیکن انسان کو سردی دینے لگتی ہے نا ہر شے حیوان کو لگتی ہے لیکن ادھے ودا انہاں کو سردی ہے نہیں ہے ادھے پر نہر سک گئے این پر ایک ادم قضا نہ کہ شکار کے دو ماں گئے کوئی نہ شکار اسا نہیں کھتے بھڑ سردی زیادہ ہے ایسا جلدے پہ دکان دے تو سارے چینل سبسکرائب مار گنو سردی فل ٹھنڈا ٹھار موسم بنا کھڑے مرے دی کار موسم بنا کھڑے ساری موٹر سائیکل تیار تھی کھڑی اسے ویندے پے تو سا موڑ چوک دے اوتے تے ہن دیکھو اسے فرش تھے کہ تو سا موڑ تے ویندے پے تے سردی اج نویں سال دی میرے تمام بھراویں کو تمام بیوریں کو تے نواں سال مبارک تھی گیا ہیپی نیو ایئر تے اج انشاءاللہ ہیپی نیو ایئر دی پہلی تاریخ چکم جنوری انشاءاللہ آسائڈ پہ فرسٹ آف آل دکان تقریباً 10:30 تھی گئے بہت زیادہ دکان تو لیٹ تھی گئے تے اسے پہنچے ہیں دکان دے اوتے تے امید کرتا ہوں ویڈیو ساری پسند آسی سارے چینل ضرور سبسکرائب کر کے لائک بھی کرو گھنٹی چان دو تے بس ہوتے آل تے کلک کر سو تاکہ ویڈیو میری آنے تک بآسانی پہنچ سکے تے ہن ویندے پے فی الحال دکان دے اوتے اللہ حافظ ہیپی نیو ایئر